جعلنا من أمة حبيبه المصطفى والصلاة والسلام على سيد العالمين أشرف الرسل والأنبياء وعلى آله وأصحابه وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المسلمين. ادھر تھوڑے سے پیچھے ہٹ گئے خالق کل مالک کل خالق ارض و سماوات بے حد و بے حساب حمد و ثنا و بعد نبی مکرم شفیع معظم خاتم المرسلین امام الرسول فخر آدم و بنی آدم جانے کائنات بلکہ جانے جہانے کائنات جناب احمد مشتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ بھی ذات بابرکات ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام علماء ذیشان خصوص بالخصوص حضرت علامہ مولانا پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا مرتبت صاحبزادہ محمد فرحت سلطان صاحب مقدس اللہ العلی اور بانیان محفل میرے جد اعلیٰ میری دعاواں دا مرکز محترم المقام محترم جناب ظفر اقبال جنجوہ صاحب اور محترم جناب محمد اسلم جنجوہ صاحب اور دیگر جتنے بھی انہاں دے معاونین نے میں سب نو مبارکباد پیش کراں گا. خالق کائنات مالک کائنات سرکار دے میلاد دا خوبصورت گلدستہ سجان ہوتے اللہ رب العالمین تواڈی دنیا اور آخرت نو شاد و آباد فرمائے. ٹائم بھی کافی ہو چکے ہے وقت دی نزاکت نو پیش نظر رکھنے ہویا میں اپنی گفتگو نو بلا تمہید شروع کراں گا. توجہ فرمانا چند جملے علماء دی پہلے میں نظر کراں گا. خالق کائنات نے مالک کائنات نے 1,24,000 کم و بیش انبیاء و مرسلین نو ایک جگہ دوتے جمع کر کے انہاں دی کہانی سرکار دی زبانی سانو سنائی ہے. اس نو عہد میثاق بھی آکھدے نے اس نو محفل میلاد دا اصل بھی آکھدے نے. خالق کائنات نے مالک ارض و سماوات نے انبیاء و مرسلین جمع نے
فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اے محبوب اس وقت نو یاد کرو جدو اللہ نے نبیاں کولوں اے عہد لیا، میثاق لیا۔ میثاق اندر پکا وعدہ، پکا وعدہ لیا۔ کس چیز دا؟ اے انبیاء و مرسلین، اے نبیوں، تو انہوں کتاب اور حکمت عطا کر کے بھیجا، ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے۔ علماء دی نظر جملہ کراں گا، اس میثاق دے دوران، اس وعدے دے دوران 1,24,000 کم و بیش انبیاء و مرسلین تشریف فرما سکتے۔ نبی بھی سارے جمع نے سادے لفظیں سمجھو، 313 رسول بھی اتھے موجود نے، لیکن رب کائنات نے جدو انہاں دی بات ارشاد فرمائی تے پھر فرمایا میثاق النبیین، حالانکہ نبی موجود نے تے نال رسول بھی موجود نے۔ بات نو ذرا سمجھنا، 313 رسول بھی اسے مجلس سے، دیگر انبیاء بھی اسے مجلس سے۔ رب کائنات نے جدو اس مجلس کا احوال قرآن وچ ذکر کرنا چاہیا تے فرمایا میثاق النبیین، حالانکہ چاہیدہ تے ایسی ساڑھی عقل دے مطابق تے لفظ آنا چاہیدہ سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَالْمُرْسَلِينَ۔ اے محبوب اس وقت نو یاد کرو جدو اللہ نے نبیاں کونوں اور رسولاں کونوں وعدہ لیا، جبکہ خالق کائنات نے نبیاں دا ذکر فرمایا، رسولاں دا ذکر نہیں فرمایا۔ پھر اگے جا کے فرمایا ثم جاءکم رسول، جدو اپنے محبوب دی گل آئی تے پھر فرمایا ثم جاءکم رسول، حضور نو رسول فرمایا۔ دیگر جتنے بھی رسول سن انہاں نو خالق کائنات نے لفظ رسول نال یاد نہیں کیتا۔ کیوں؟ وجہ کی؟ وجہ یہ ہے کہ وہ انبیاء و مرسلین جدو دنیا تے آئے سن تے انہاں بھی آ کے اپنی صفت رسالت نو عام نہیں سی کیتا۔ صفت رسالت جیڑے دور وچ بھی رہی ہے محمد عربی میں بات نو واضح کراں، آدم علیہ السلام تشریف لے آئے کہ کلمہ کی لا الہ الا اللہ، آدم صفی اللہ۔ نوح علیہ السلام تشریف لے آئے تے کلمہ کی دسیا اپنی امت نو لا الہ الا اللہ، نوح نجی اللہ۔ ابراہیم علیہ السلام تشریف لے آئے تے کلمہ کی لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ۔ لا الہ الا اللہ، اسماعیل ذبیح اللہ۔ لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ۔ لا الہ الا اللہ، عیسیٰ روح اللہ۔ سارے نبیاں دے نال صفات انہاں دی ذکر ہوئی ہے، صفت رسالت ذکر نہیں ہوئی۔ اس طرح نہیں آکھیا گیا کہ لا الہ الا اللہ آدم رسول اللہ، لا الہ الا اللہ نوح رسول اللہ، اس طرح نہیں، بلکہ فرمایا لا الہ الا اللہ آدم صفی اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ میں نے عرض کی مولا اس میں حکمت کیا ہے؟ فرمایا یہی تو میں دنیا والوں کو بتلانا چاہتا ہوں کہ جو نبی ہے وہ اپنی صفت نبوت کا بھی اظہار نہیں کر رہا، جب محبوب کی باری آئے گی تو پھر کہا جائے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ، تاکہ لوگوں کو علم ہو جائے کہ نبیوں میں بھی اگر افضل کسی کو اللہ نے بنایا ہے تو محمد عربی کو بنایا ہے۔ ایسا آدھی شان کلمہ ہے کہ انبیاء سارے اپنے اپنے کلمے رائج کرتے رہے نا وقت کے نال نال، جڑا نبی آیا انہیں اپنا کلمہ دسیا، اپنا اپنا کلمہ رائج کرتے رہے۔ لیکن یاد رکھو وہ کلمے جڑے سن نا وہ انہاں دیاں امتاں واسطے کلمے سن، مطلب لا الہ الا اللہ آدم صفی اللہ، یہ کلمہ حضرت آدم علیہ السلام دی امت ہے، انہاں دا کلمہ نہیں۔ ابراہیم علیہ السلام دی امت دا کلمہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ ہے، لیکن انہاں دا کلمہ نہیں۔ 1,24,000 کم و بیش جتنے بھی انبیاء و مرسلین آئے نے نا سارے نے کلمہ اگر پڑھے تو ساڑھے آخری نبی دا کلمہ پڑھے۔ کیوں؟ اس واسطے کہ رب نال وعدہ کر کے آئے سن، خالق کائنات نے فرمایا سی نا کہ میں تو کتاب دے دا من
دے دیاں تاجے نبوت تواڈے سر تے سجیا ہوئے لوگ تواڈی دست بوسی کر رہے ہون قدم بوسی کر رہے ہون ایسے عالم دے اندر اگر میرا محبوب آ جائے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا رسول تو سا میرے محبوب تے ایمان بھی لیانا ہے اور انہاں دی مدد بھی کرنی ایمان بھی لیانا ہے اور ایتھے امام جلال الدین سیوطی علیہ رحمہ فرماتے نے لَتُؤْمِنُنَّ تو ثابت ہوندا ہے کہ سارے نبی جڑے نے حضور دی امت وچ داخل سارے نبی بھی حضور دی امت وچ داخل لے اچھا او انبیاء و مرسلین کر دے کی رہے اپنے اپنے وقت دے اندر اپنے اپنے زمانہ ظاہری دے اندر وہ سرکار دیاں نعتاں اپنی امت نو سناندے رہے ہیں سادے لفظاں جے اگر گل کریے تے پھر ایں سمجھ لو کہ وہ نبی دا میلاد اپنی امت نو سناندے رہے ہیں قرآن پاک ہی دیکھیا جائے نا بالفرض قرآن اسی دیکھنے ہیں کہ حضور دا میلاد ہے یا نہیں ہے علماء تشریف فرمانے حفاظ تشریف فرمانے میں انہاں دے قدماں نو ہاتھ لا کے عرض کرنا چاہواں گا جدو بندہ پہلا سپارہ پڑھدا ہے نا تے پھر کی آکھدا ہے یا ایھا الذین آمنوا لا تقولوا راعینا وقولوا انظرنا واسمعوا یہ کی کلام خدا دا تے بیان میلاد مصطفیٰ دا انا ارسلناک بالحق بشیرا ونذیرا ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا قد نرا تقلب وجہک فی السماء ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا تلک الرسل فضلنا بعضهم علی بعض ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُن تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا قد جاءکم من اللہ نورا وکتاب مبین ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا والنجم اذا ہوا ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا النبی اولا بالمؤمنین من انفسهم ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا والضحی واللیل اذا سجا ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا وللآخرۃ خیر لک من الاولی ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا ورفعنا لک ذکرک ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا انا آتیناک الکوثر ایک کلام خدا دا بیان میلاد مصطفیٰ دا علماء دی موجودگی دی اندر میں بڑا محتاط جملہ عرض کرنا چاہوں گا کہ قرآن پاک دی اندر پہلے سپارے تو لے کے آخری سپارے تک جس مرضی سپارے دی تلاوت کر لے تینوں کلام خدا دا ملے گا بلال میرا دل سبحان ایک میں اور بات رس کرنا چاہوں گا اس پر فتن دور کے اندر کوئی سرکار دی صفت علمیت دا منکر
کوئی سرکار دی حیات جاودانی دا منکر تے کوئی سرکار دی ختم نبوت دا منکر. اللہ نے ساڈے تے کرم فرمایا ہے, ساڈے بچے کو بھی اگر پوچھو گے نا تے وہ یہی آکھے گا اللہ دا او سانو محبوب ملیا جڑا بے مثل اور بے مثال بن گیا. حضور دی کسے صفت دا انکار نہیں کران گے کہ حضور دی کسے شان نو چھپان والے بھی نہیں بنان گے. کیوں؟ اعظم چشتی نے بڑی پیاری گل کیتی, محبوبات جڑا نکتہ چینی کرن تو باز نہیں آندا. محبوبات نکتہ چینی جڑا کرن تو باز نہیں آندا. اصل منافق جانی اس نو او جھوٹا پیار جتاندا. سانو دسیا ہے عشق دے مفتی نے, سانو دسیا ہے عشق دے مفتی نے جڑا مڑ مڑ یہ فرماندا اعظم جتھے دل لگ جائے اوتھے عیب نظر نہیں آندا. اعظم جتھے دل لگ جائے اوتھے عیب نظر نہیں آندا. ملاد شریف دی اصل کی ہے؟ آؤ امام سیوطی دے کولوں پوچھ کے دیکھو. امام جلال الدین سیوطی علیہ رحمہ آپ نے فرمایا اِنَّا اصل المولد هو اجتماع الناس وقراءۃ ما تيسر من القرآن وروایت الاخبار الوارد فی مبدأ امر النبی صلی اللہ علیہ وسلم. آپ فرماتے ہیں لوگاں نو جمع کر لینا, علماء نو بلا لینا, قرآن نو بلا کے انہاں کو قرآن دی تلاوت سننا, علماء دے کولوں مصطفیٰ دے میلاد تے ظاہر ہونے والے معجزات نو سننا. تے کدوں دے شیخ محقق علی طلاق شیخ عبدالحق محدث دہلوی علیہ رحمہ آپ نے بڑا پیارا جملہ بیان فرمایا. آپ فرماتے ہیں وَلَا زَالَ أَهْلُ الْإِسْلَامِ يَحْتَفِلُونَ بِشَهْرِ مَوْلِدِهِ وَيَتَصَدَّقُونَ فِي لَيَالِهِ بِأَنْوَاعِ الصَّدَقَاتِ وَيُظْهِرُونَ السُّرُورَ. شیخ عبدالحق محدث دہلوی دا فتویٰ سنو. آپ فرماتے ہیں جدوں دا اس روح زمین اتے کوئی بھی رب رب کرنا لے ادوں دے میرے نبی دا میلاد منایا جا رہا ہے. ادوں دا سرکار دا میلاد تے پھر اسی کیوں نہ آیا کیے ان کی آمد پہ خوشیاں منایا کرو. ان کی آمد پہ خوشیاں. ویسے میری عادت نہیں کسی نو تکلیف دینا, کیونکہ یہ ذوق اور شوق اور محبت کی گل ہے. اگر عاشق دے سامنے وہ محبوب کا ذکر کیتا جائے نا تو پھر وہ آپ ہی تڑپ کے پیدا ہو جاتی ہے. ماشاءاللہ عاشق بیٹھی ہو, آپ خود ذرا تڑپ پیدا کرو. آج ذرا ساڑی بھی مجبوری ہے چونکہ کافی دن ہو گئے مسلسل بس اس طرح محفلوں دے اندر کدے بھی آج کل کوئی نہیں. تھوڑا جا ذرا ساتھ دیو تاکہ حضور دی نات ذرا مل کے پڑھتا بھی ہے. تے نالے دیکھو خوبصورت لوگ بیٹھے ہو, پتہ نہیں کدی زبان وچوں نکلے تے سارے تے سرکار کرم فرما دے. اس لیے دے نال کوئی بھی زبان خاموش نہ رہے. مل کے آکھو ان کی آمد پہ خوشیاں منایا کرو. ان کی آمد پہ خوشیاں مومنوں محفلوں کو سجایا کرو. مومنوں محفلوں کو مومنوں محفلوں کو. اسلام دا جدو ایک چمن پھلنا پھلنا شروع ہویا, ایدی خوشبو دور دور تک جانا شروع ہو گئی. عرب تے عرب رہ گیا, عجم تک ایدی خوشبو پھیلنا شروع ہو گئی. عیسائیاں نو یہ چیز اچھی نہ لگی. کیسر روم تیش چا گیا, کہنے لگا کہ میں مسلمانوں نے ہوتے ایک لکھ فوج لے کے جاواں گا تے حملہ کر کے انہاں نو نصف و نابود کر دیاں گا, ختم کر دیاں گا ہمیشہ واسطے. نعوذ باللہ من ذالک. اس ارادے دے نال انہوں نے فوج دی تیاری کی تھی. خبر چلتی چلتی سرکار دی بارگاہ پہنچ گئی. سرکار دے غلام دے ہما وقت تیار رہندے سن. حضور دے غلام صحابہ کرام دا تے عقیدہ یہ سی نا کہ میں تن وار دیواں, میں من وار دیواں, مدینے دے چن تو میں چن وار دیواں. آ کے عرض کیتی سونے
اپنے مدینہ طیبہ تے حملہ کرن سونیا ہے سانو گوارا نہیں اسی گھر انہاں دے جا کے لڑائی کران گے اوتھے انہاں نو انہاں دے قبرستان وچ دفن کر کے آواں گے 30,000 بندیاں دا لشکر سرکار دے نال تیار ہو گیا حضور نکلے بنفس نفیس حضور تشریف لے گیا کملی والے آقا علیہ السلام جس رستے چ چل دے جا رہے نے حضور دی شان ہے نا حضور فرماندے نے مینوں 5 چیزاں اللہ نے ایسیاں عطا کیتیاں میرے تو پہلے کسی نبی نو نہیں دتیاں انہاں چ ایک چیز حضور نے فرمایا نصر تو بالروح اللہ نے میری روح نال مدد کیتی سبحان اللہ کہ میرا دشمن ایک ماہ دی دوری تے بھی بیٹھا ہوے نا تے اودیاں لتاں وچ کمبدیاں ہوندیاں نے کہ محمد عربی آ رہے ہیں سبحان اللہ حضور دا یہ روح بے دبدبا سب تے طاری ہو جاندے کملی والے آقا نکلے تے سرحداں اگے خالی نہیں عرض کیتی غلاماں نے حضور ہن کی کریے لاجواب نبی علیہ السلام چند دن حضور نے فرمایا تھے قیام کرو پھر واپس چلا چند دن دے قیام تو بعد واپس جدوں مدینہ طیبہ آئے مسجد نبوی دے اندر 30,000 اور صحابی حضور دا موجود ہے ہن توجہ نال یہ جملہ سماعت فرمانا کہ صحابہ کس طرح میلاد پڑھتے سن حضور دے سکے چاچا حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ سرکار دی بارگاہ جا کے عرض کردے نے حضور اگر اجازت دیو تے میں 30,000 تے مجمع دے سامنے تہاڈا میلاد نہ پڑھا سبحان اللہ حضور میں میلاد نہ پڑھا میرے نبی دی اجازت ہوئی ہن حضرت عباس کھڑے ہو گئے میرے آقا دا میلاد پڑھیا جانے لگا توجہ فرمانا علماء دی نظر کروں گا یہ جملہ حضرت عباس نے جملے کی نے الفاظ ذرا توجہ نال سماعت فرمانا اندر سونیا انت لما ولدت اشرقت الارض اضاءک بنوری کا الافق سونیا جدوں تہاڈا میلاد ہویا ہے میں اپنی اکھاں نال ویکھیا زمین بھی روشن ہو گئی سی آسمان بھی جگمگ کرن لگا یہ میلاد کون پہ پڑھتا ہے حضرت عباس حضور دے سکے چاچا جان آنے کی نے انت لما ولدت اشرقت الارض اضاءک بنوری کا الافق سونیا ذالک الضیاء والنور سبل الرشاد نخترق ورق نار الخلیل مقتتما سونیا ایسے نور دے نال اساں ہدایت پائی اے او نور ہے کہ اگر حضرت ابراہیم دی پیشانی وچ ہوے تے آپ نارے نمرود چلے جان نارے نمرود آپ دے کبال نو بھی نہ ساڑ پائے کیوں اس واسطے کہ انہاں دی پیشانی چ تہاڈا نور جو چمکدا سی سبحان اللہ اس واسطے اسی آنے نور ازلی چمکے غائب یا تیرا نور ازلی چمکے غائب یا تیرا نور والا آ گیا ہر تھا سویرا نور والا آ گیا ہر تھا سویرا کریم نبی علیہ السلام آپ دی تشریف آوری دا ایک مقصد میں بیان کراں گا کہ حضور تشریف لے آئے تے کملی والے نے ایک سانو حکم ارشاد فرمایا کہ جڑا بڑیاں دی عزت نہیں کردا چھوٹیاں نال شفقت نال پیش نہیں آتا حضور نے فرمایا وہ میرے وچوں نہیں یعنی وہ مسلمان نہیں توجہ فرمانا حضور نے دی عملی مثال کی میں بیان فرمایا سرکار دی محبت دا ایک رنگ بیان کراں گا سرکار نے کدے کدے نا اس میدان وچ تشریف لے جانی جتھے مسلماناں دے بچے کھیڈ دے سن سبحان اللہ تے حضور نے اوتھے جا کے نا انج اپنے بازو پہ لا دینے تے فرمانا آؤ محمد عربی دے سینے نال اپنے سینے نو لگا لو سبحان اللہ انہاں بچیاں دا بھی کتنا اعلی مقدر ہے جنہاں نو حضور دا سینہ پہ ملدا ہے سبحان اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ جس طرح اپنے غلاماں دے بچیاں نو سینے نال لگاندے سن نا اسی طرح حضور اغیار دے بچیاں نو بھی اپنے سینے نال لگاندے ہیں تے کملی والے آقا علیہ السلام دا رنگ جدوں انہاں بچیاں نے ویکھیا نا تے انہاں سرکار نو جتھے بھی ویکھنا نا اوتھے ہی حضور دیاں نعتاں پڑھنیاں شروع کر دتیاں
پتا نا بچیاں نال پیار کریے تو بچے بڑا پروٹوکول دیندے نے، بچے بڑا پروٹوکول دیندے تے سرکار دا یہ پیار ویکھ کے نا بچیاں گھر جاندیاں بھی حضور دیاں نعتاں، رستے وچ بھی حضور دیاں نعتاں۔ انہاں بچیاں وچ ایک یہودی بچہ ہے جدا کنبا قبیلہ سارا یہودی۔ اللہ اکبر، جدوں نے مسلماناں کولوں حضور دیاں نعتاں سنیاں، سرکار دا اخلاق ویکھیا نا تے میرے مصطفیٰ دیاں زلفاں دا اثیر بن گیا۔ نالے سرکار دا تے عالم ہی ہے نا، وہ بڑی پیاری شاعر نے گل کیتی، شاعراں دا پہلی نظرے او لٹ لیا ماہی او سانو تیریاں ہار شکاراں او سونے دین تے کنڈل زلیفا او پیا دور مارن او مارا او کسے نو کولو او بٹکن نہیں دیتا او تیرے حسن دے پیرے او دارا آزم ایتھے او میں کلا نہیں ہوں، ایتھے قتل ہو گئے نے ہزاراں۔ اس بچے نے جدوں میرے نبی دا اخلاق ویکھیا، میرے نبی دا پیار ویکھیا، اپنے گھر وچ جاندا ہے تے پھر بھی جا کے حضور دیاں نعتاں پڑھدا ہے، جے باہر نکلدا ہے تے پھر بھی حضور دیاں نعتاں پڑھدا ہے۔ او دا کنبا قبیلہ ماں باپ سارے یہودی نے، باپ کہن لگا بیٹا اج تو بعد اس میدان وچ کھیلن نہ جائی جتھے مسلماناں دے بچے جا کے کھیل دینے، جتھے مسلماناں دا نبی انہاں نوں ملن واسطے آندا ہے، لیکن جدوں عشق لگ جائے پھر انداز کی ہوندا ہے، پھر ماحول اس طرح دا بن جاتا ہے دیدار محبوب تو بغیر چین آندا ہی نہیں۔ او بچے دا عالم وے ہن کھانا چھڈ دیتا ہے، پینا چھڈ دیتا ہے، اپنے کمرے دی کدی اس نکر چ بہندا ہے، کدی اس نکر چ بہندا ہے، آندا کی ہے یاد تیری دا او دیوا میں بالیا او یاد تیری دا او دیوا میں مل کے سارے سرکار دے عشق دے اندر مل کے کہہ لو یاد تیری دا او دیوا یاد تیری دا او دیوا۔ سرکار دیاں نعتاں پڑھنیاں شروع کر دیتیاں، میرے نبی دے عشق وچ مچلنا شروع کر دیتا۔ باپ نے اپنے بیٹے نو ویکھیا کھاندا بھی کچھ نہیں، پیندا بھی کچھ نہیں، روز دن با دن کمزور ہوندا جا رہا ہے تے باپ کدے کسے حکیم کو لے کے جاتا ہے، کدے کسے طبیب دے کو لے کے جا رہا ہے، اچھے تو اچھے معالج دے کولوں علاج پیا کراندا ہے، لیکن کسے دی دعائی ایتھے کم نہیں پئی آندی، کیونکہ سارے کال والے سن، حال نو جانن والا آیا ہی کوئی نہیں۔ یہ سارے کال والے نے، حال نو جانن والا کوئی نہیں۔ پاک پتن دا بازار ہے، ایک مجذوب فقیر کھڑا ہے تے انج دا جیڑا بھی آندا ہے اودے کو بازو نوں پھڑ لیندا ہے، اپنی زبان وچ بول کے آندا ہے بابا دسا عید آسی کڈا، بابا دسا عید آسی کڈا۔ ساڈے جے عقل مند لوگ جڑے سن انہاں کئیاں نے آکھنا اجے تے 6 مہینے رہندے نے، کسے آکھنا جے 8 ماہ رہندے نے، کسے نے آکھنا جے اگلے دن گئی سال رہندا ہے۔ بابا عید نوں جے اننے دن پے نے، انہاں وقت پے ہے، انہیں سارے کولوں یہی پوچھدے ہیں نا، ایک دن وہ دے حال نو جانن والے دا اتھوں دی گزر ہو گیا۔ انہیں اپنی روایت دے مطابق انج بازو پکڑیا تے آکھدا کی ہے بابا دسا عید آسی کڈا۔ تو ان توجہ کرنا، انہاں جملہ پتہ کی اگو دیتا، انہاں آکھیا کی پیا پوچھنا ہے؟
کہنے لگا بابا دسائی دا آسی کٹا. آپ نے فرمایا یار ملسی جڑا عقل آلیاں دی عید سال تو بعد ہے، عشق آلیاں دی عید یار دے دیدار تو بعد سارے حال نو جاننے والے نہیں سن. اسے واسطے کسے دی دوائی کسے دا بھی اتھے نسخہ کم نہیں آیا. بچہ دن با دن کمزور ہونا شروع ہو گیا ہے. ان عالم وے کہ مرگے عدالت ہوتے پیا ہویا ہے، بسترے عدالت ہوتے لیٹیا ہویا ہے، چند سانساں دا مہمان رہ گیا ہے. مولا علی قاری فرماتے نے میرے کریم نبی علیہ السلام آپ اسی میدان وچ پھر تشریف لے گئے. این سینہ گشادہ کر کے بچیاں نو سینے نہ لایا. ساریاں نو ملن تو بعد میرے کریم نبی نے فرمایا بچیوں جی آقا حکم ہوئے. فرمایا آج توڑا ایک یار نظر نہیں آ رہا. عرض کی تھی حضور او دیتے پابندیاں لگ گئیاں نے، او دا باپ یہودی ہے، او دا گنبا قبیلہ یہودی ہے. حضور او دیتے پابندیاں لگ گئیاں نے، او توڑیاں ناتا پڑھن والا سی، توڑے نال عشق کرن والا سی. باپ نے آنا جانا او دا بند کر دیتا ہے. سرکار نے فرمایا پھر میرے نبی دیاں اکھاں وچوں نالے آنسو جاری ہو گئے. سرکار روئی جا رہے نے. نالے حضور فرماتے نے پھر بچیوں دا حال کی ہے. عرض کی تی سونیا تھوڑی جدائی وچ تڑپ دیا ان چند سانساں دا مہمان رہ گیا ہے. میرے کریم نبی نے فرمایا بلال جی آقا حکم ہوئے، ابو بکر جی آقا حکم ہوئے، اے علی جی آقا حکم ہوئے. فرمایا کی ہویا جی او دا باپ یہودی ہے، کی ہویا جی او دا گنبا قبیلہ یہودی ہے. حضور نے فرمایا او بچہ میرے نال پیار کرنا لائے، میں آپ پتہ لین جاواں گا قیامت تک آنے والے لوگانوں نالے درس لے جاواں گا. اور جڑا نبی دیاں ناتا پڑھنا لائے ہوئے او دے گھر نبی آپ ہی پھیرا پا لینا ہے. جڑا نبی دیاں ناتا پڑھنا لائے نا او دے گھر نبی آپ ہی پھیرا. سرکار خرامہ چل دیاں تشریف لے گئے. آقا علیہ السلام جدوں او دے گھر دے قریب پہنچے تے حضرت بلال نے حکم فرمایا دستک دیو. حضرت بلال دستک پہ زندے نے. مولا علی قاری دا جملہ نوٹ کرا گا. آپ فرماتے نے کہ وہ بچہ بستر عدالت دے پہ ہے، چند گھڑیاں دا مہمان ہے، اٹھن بیٹھن تو کاسر ہے. جدو سرکار دی بینی خوشبو آئی نا تے اینجے کونی دا سہارا لے کے اینجے اپنا سر اتا اٹھا کے آندھا ابو جی جلدی کرو دروازہ کھولو. جدی یاد اچھ تڑپ دیا اتھے پہنچی آج محبوب آپ ہی مول پاؤں واسے. سارے مل کے آنکھوں پتہ نہیں کی دی زبانوں نکلے سرکار دا پھیرا ساڑھے اد بھی ہو جائے. آنکھوں سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف میرے گھر میں بھی ہو جائے چراغا کرم کی نظر ہم
رہی ہوئے اسی آنے امام صاحب نو بلا کے لے آؤ قاری صاحب نو بلا کے لے آؤ وہ کول بیٹھ کے اللہ دا قرآن پڑھن ادھی یہ سختی معاف ہو جائے وہ یہودی سن تے پادری نو بلا کے لے آندا ہے تو کول کھلو کے تورات پہ پڑھدا ہے میرے اور آپ دے لاجپال نبی علیہ السلام آپ جدو تشریف لے گئے کریم نبی نے پادری و تورات دی تلاوت کر دیا ویکھیا میرے نبی نے فرمایا یہ کیڑی کتاب پہ پڑھنا ہے کہنے لگا حضور میں یہ تورات شریف پہ پڑھنا میرے نبی نے فرمایا ہاں ہاں یہ وہی تورات ہے جدے جگہ جگہ دے اللہ نے میری نعتاں لکھیاں نے بیان فرمایا نا تو پتہ ہے انہوں حسد بڑا ہے یہودی اور عیسائی قوم حسد بڑا کر دی اسلام اور بانی اسلام کو انہوں حضور دی نعتاں چنگیاں نہیں لگ دی وہ بول کے کہنے لگا اس تورات دا میں بھی عالم میرا دادا بھی عالم میرا پردادا بھی عالم میرا بابا بھی عالم اسی جدی پشتی اس تورات دے عالم آ رہے ہیں لیکن کدرے بھی اساں تواڈیاں نعتاں نہیں ویکھیاں کدرے بھی اساں نعتاں نہیں پڑھیاں اساں تواڈیاں شاناں تے تواڈے تذکرے کدرے بھی نہیں لکھے ہوئے ویکھے کریم نبی علیہ السلام جدوں آپ دی نموز دی گل آئی جدوں آپ دے عشق اور محبت دی گل آئی او عاشق رسول جڑا بستر مرگ تے پیا ہویا ہے جوم کے اٹھ کے آندا ہے سونیا اے میرا استاد ہے پر جھوٹ پیا بولدا ہے انا نجدو فی التوراۃ نعتک و صفاتک یا رسول اللہ سونیا تورات میں ایڈے کول پڑھی ہے اس تورات وچ میں تواڈیاں نعتاں بھی پڑھیاں نے تواڈیاں شاناں بھی پڑھیاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دا یہ غلام دیکھو نموس رسالت دے ہوتے کس طرح پہرے دار بڑھ کے کھڑا ہویا بولن دی سکت نہیں لیکن پھر بھی جدو عشق رسول دی گل آئی تو بول پیا کہنے لگا حضور انا نجد فی التوراۃ نعتک و صفاتک یا رسول اللہ ایسا ہونے آنا پڑے آئے آخری نبی دی نشانی ہے ہوئے گی مکے چھ پیدا ہوئے گا اور میں تو حضرت تورات دی نعت نہ سناوا حضرت عطا بن یسار صحابی رسول نے ام المومنین دے غلام کردہ آزاد کردہ غلام بھی نے تے آپ تورات دے بھی عالم سن تے قرآن دے بھی عالم سن ایک دن آپ دے گول نا حضرت عبداللہ بن عمر بن عاص چلے گئے رضی اللہ تعالیٰ صحابی رسول نے تشریف لے گئے صحابہ دا عقیدہ دیکھنا صحابہ دا دستور دیکھنا صحابہ کر دے کی حضرت عبداللہ جا کے حضرت عطا بن یسار نو کہنے لگے کہ منو وہ نعت سناؤ جڑی اللہ نے حضور دی تورات وچ بیان فرمائی مشکات المصابیح دے اندر باب فضائل سید المرسلین دے پہلے باب کے اندر یہ حدیث پاک موجود ہے آؤ میں عربی عبارت پڑھوں عبداللہ بن عباس عبداللہ بن عمر بن عاص آپ چلے گئے تو جا کے آندے کی نے آدھے نے اخبرنی عن صفات رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی التورات قال واللہ انہو لموصوفا ببعض صفاته فی القرآن یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا شاہدا ومبشرا ونذیرا وحرزا للأمیین وانت عبدی ورسولی وسمیتک المتوکل وسمیتک المتوکل لیس بفز ولا غلیظ ولا سخاب فی الاسواق حضرت عطا بن یسار فرمان لگے او دے وچوں بعض نعتاں نے جڑیاں اللہ نے قرآن وچ بھی لکھ دتیاں نے بعض نے جڑیاں قرآن وچ نہیں تورات دے اندر موجود نے میں تینوں دونوں سنا دینا وا اگر او نعت سننا چاہنا ہے جڑی تورات وچ بھی ہوے تے قرآن وچ بھی ہوے تے فرمایا او نبی دی نعت اے والی ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اے او نعت جڑی قرآن وچ بھی آئی ہے تے تورات وچ بھی ہے تے پھر کی فرمایا پھر فرمایا اللہ اکبر توجہ کرنا وحرزا للأمیین او نبیوں
دے بارے رب فرمائے گا انتا عبدی و رسولی، تو میرا غلام میرا بندہ بھی ہے، تو میرا رسول بھی ہے، سمیتک المتوکل، تیرا نام ہے متوکل رکھیا، تورات وچ متوکل، قرآن محمد اور احمد، تورات وچ متوکل، اگے لیسا بفزن ولا غلیظن، او تند خو نہیں ہون لگے، یعنی سخت زبان والے نہیں ہون لگے، انہاں دی شان ہی ہوے گی جیڑا دیکھ لے گا وہ بھی کلمہ پڑھ لے گا، جیڑا انہاں دی گفتگو نو سن لے گا وہ بھی سرکار دا دیوانہ ہو جائے گا۔ حضور دیے نا تورات وچ بھی موجود، سرکار نے فرمایا ہاں میں جاننا کہ میری نعتاں اللہ نے تورات وچ بیان فرمائیاں نے۔ عرض کیتی حضور میں ایک نعت سناواں نا، بچے دی زبانوں حضور دی نعت سننا، جن نے تورات پڑھی ہے، جو قرآن نہیں پڑھیا، تورات پڑھی ہے اس بچے آندہ کی یہ سونے ہمیں تورات وچ پڑھی ہے کہ اس نبی دی نشانی یہ ہوے گی، مکے وچ پیدا ہوئے گا، اعلان نبوت بھی مکے وچ چند سال اعلان نبوت کو بعد گزارن، پھر اللہ دے حکم دے نال جدوں مدینہ طیبہ ہجرت کر کے جان گے، رستے دے اندر معبد دا گھر آئے گا، اتھے کلاگر جئی کمزور جئی بیمار جئی بکری کھڑی ہوئے گی، میرے نبی فرمان گے ابو بکر جاؤ اس مائی نو پوچھو جے اجازت دے وے تے اس بکری دا دودھ دھو لئیے، وہ مائی بول کے آکھے گی ایڈے سونے سونے چہرے والے مہمان آئے ہون تے دل تے کر دے تن بھی وار دئیے من بھی وار دئیے ہر شے قربان کر دئیے، لیکن کی کروں آج میرے گھر وچ کھانے والی شے کوئی نہیں، اے بکری ہووے جڑی دودھ بھی نہیں دیتی، چارہ بھی نہیں کھاندی، چل پھر بھی نہیں سکتی۔ حضور نے فرمایا کوئی گل نہیں مائی جان، اے اماں اجازت تو دے دے کلو دودھ لینا محمد دا کام ہے، ایدے کلو دودھ لینا میرا کام ہے۔ سونیا میں آپ پڑھے ہیں جدو تسی ہو دے دستے شفقت پھیرو گے نا تے حضور معبد دے گھر دے سارے برتن ختم ہو جان گے، او دا دودھ ختم نہیں ہوگا۔ اللہ اکبر۔ حضور میں یہ بھی پڑھے ہے کہ جدو تسی اتھو چلے جاؤ گے نا تے پھر سرکار او دا جدو خامد آئے گا تو پوچھے گا کہ آج لگتا ہے کہ میرا چہرے جڑا گارے ہو رو جگمگ جگمگ کر رہا ہے، کوئی سونے چہرے والا محبوب آیا ہوئے گا، آج یہ جو لگتا ہے پیا کہ کوئی خاص مہمان آئے نہیں، معبد بول کے آؤ میں اپنے پیر مہر علی شاہ تاجدار گولڑا دی زبان چیدہ ترجمہ کراؤں، میں معبد کی جواب دے گی، او میں معبد آندھی ہے جو میرا او مہمان بنے آئے، او کوئی مثل نہ ڈولن دی، کوئی مثل نہ ڈولن، بلکہ کوئی مثل نہ ڈولن دی، کوئی مثل نہ چپ کر مہر علی، ایتھے جان نہیں بولن دی، ایتھے جان نہیں او دیاں زلفاں چھلے او چھلے، او دیاں زلفاں بلکہ کیا دیو او دیاں زلفاں چھلے او چھلے، او دیاں زلفاں ساری دنیا سونی ہے پر مدنی تو تھلے او تھلے، پر مدنی لے کوئی مثل نہ ڈولن دی، کوئی مثل نہ ڈولن۔ میرے اور آپ جناب پاک نبی علیہ السلام آپ نے جو ایک کلام سنیا، حضور نے فرمایا اے میرے شہزادے میں جاننا ہوں کہ واقعی رب نے میری نعتاں میری صفتاں تورات دے اندر جگہ جگہ رقم فرمائیاں نے، لیکن تو چند گھڑیاں دا مہمان ہے، ایک گھر جان تو پہلے میرا کلمہ پڑھ لائے، اس شہزادے نے، اس عاشق رسول نے، اس ننھے عاشق رسول نے ایک اپنی اکھاں اپنے باپ دی اکھاں وچ ڈال کے اشارے نال پیا پوچھدا ہے بابلا دس کلمہ پڑھا کے نہ پڑھا، او دا باپ بول کے آندا بیٹا دیر نہ لا،
کلمہ پڑھاؤ. مصطفیٰ جاڑے رحمت نے کلمہ پڑھایا. اور بچے دا مقدر ویکھو نا کل قیامت دا دن ہوئے گا تے کئی ایسے مسلمان ہون گے جڑے آکھن گے سانو مسجد دے امام صاحب نے کلمہ پڑھایا. کئی ایسے ہون گے جڑے آکھن گے سانو گولڑے دے تاجدار نے کلمہ پڑھایا. کئی او عظیم عاشق رسول نے جڑے آکھن گے سانو داتا علی حجویری نے کلمہ پڑھایا. کئی او نے جڑے آکھن گے سانو خواجہ معین الدین چشتی حجویری نے کلمہ پڑھایا. کئی او نے جڑے آکھن گے سانو یارویں والے پیر نے کلمہ پڑھایا. اے او عاشق رسول عظیم عاشق رسول ہے جڑا میدان معاشر چند دونوں بازو کھڑے کر کے آکھے گا منو محمد عربی نے آپ کلمہ پڑھایا. اللہ اکبر. ادھروں میرے نبی دا کلمہ پڑھیا روح سے انسری تو پرواز کر گئی. انا للہ و انا الیہ راجعون. حضور نے فرمایا بلال جی آقا حکم ہوئے. فرمایا انج کرو کفن دفن دا انتظام کرو تجہیز و تکفین دے انتظامات جدو مکمل ہو جان پھر منو بلانا میں آپ آکے جنازہ پڑھا ہوں. جنازہ میں آپ پڑھا ہوں. اللہ اکبر. صحابہ نے سارے انتظامات مکمل کیتے. حضور دی بارگاہ چاہت نے عرض کی تھی حضور تشریف لے آؤ. کملی والے آقا جدو تشریف لے آئے نا تو حضور دے چلن دا انداز ایسی ملاری کاری فرماتے نا حضور ہیں نا ایڑیاں اٹھا کے پہ چلتے ایڑیاں اٹھا کے پہ چلتے. تے جدو یہ انداز ویکھیا نا صدیقی اکبر نے تاجدار صداقت نے جدو یہ انداز ویکھیا حضور دا ہاتھ بن کے عرض کیتی سونیا میں او ابو بکر ہاں جنہیں اپنے کندھیاں تے تانوں سوار کر کے 5,500 فٹ دی بلندی اُتے لے کے چلا گیا. غار سور والا واقعہ یاد کرو نا جی. 5,500 فٹ بلندی اُتے میں تانوں حضور لے کے چلا گیا. تے سونیا جی اج پاؤں مبارک وچ کوئی تکلیف ہے تے ابو بکر دے کندھے اج بھی آزاد ہیں. سبحان اللہ. حضرت فاروق اعظم عرض کردے نے سونیا جدا میرے جیسا شیر غلام ہوے دے آقا میں چل دیاں زیب نہیں دیندا حضور میرے کندھے حاضر ہیں. سبحان اللہ. شیر خدا مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم جنہاں دا نا ہی مشکل کشا ہے. سبحان اللہ. جڑا ولیاں دا دادا جدے گھروں سب نو ولایت ملے کردے نے حضور شیر خدا دے کندھے حاضر نے. میرے نبی نے فرمایا نہیں میں قوم دی تکلیف نال انج نہیں پیا چلدا. اج جدوں میرے عاشق صادق دا جنازے دا فرشتیاں نو علم ہویا ہے نا کہ انہاں نے رب دی بارگاہ چ عرض کیتی ہے مولا سانو بھی اجازت دے نبی دے عاشق دے جنازے چ اسی بھی جانا چاہتے ہیں. علماء تشریف فرمانے انہاں دا کام کی ہے نحن نسبح بحمدک و نقدس. یہ دے اللہ اللہ کر دے نے تسبیح کر دے نے بس رب رب کر دے نے انہاں نوں اور کوئی کام نہیں ہے. کیوں اس واسطے ساڈے نال نفس بھی ہے سانو اللہ نے عقل بھی دتی ہے تے سانو اللہ نے نفس بھی دتا ہے. جانوراں نوں اللہ نے عقل نہیں دتی نفس دتا ہے تے انہاں نوں صرف اور صرف عقل ہی عقل اور کچھ نہیں. وہ رب رب ہی کر دے گا. آج انہاں فرشتیاں نے جدو حضور دے عاشق دا جنازہ اٹھ دیاں ویکھیا نا تے رب دی بارگاہ چ عرض کیتی مولا اج اجازت دے اسی بھی کملی والے دے عاشق دے جنازے جانا چاہتے. حضور کائنات والی جانے کائنات بلکہ جانے جہانے کائنات حضور نے فرمایا کہ اتنی تعداد دے اندر اللہ دے فرشتے آئے نے محمد دا پورا پیر رکھن دی جگہ ہی باقی. آج لوگ یہ سوچ کے تنگ آگئے نے کہ خاتم حسین رضوی دے جنازے چلی خلقت کی تم آگئے. خاتم حسین دے جنازے چ خلقت کیوں نہ آئے جنہیں ختم نبوت دا پہرا دیتا ہوئے جنہیں ختم نبوت دے پہرا دیتا ہوئے. کیوں سرکار نے 1400 سال پہلا بیان فرمایا اے آج میرے عاشق دا جنازہ سی جدے جنازے چ فرشتے اس قدر آئے نے کہ پیر رکھنا جڑا وہ مشکل ہو گیا. کملی والے آقا علیہ السلام دے دیوانوں حضور نال پیار کرن والے ہو میرے نبی دے میلاد دی خاطر اپنے تن من دن دی بازی لگان والے ہو. اور میں جملہ دینا چاہنا اور اس جملے دوتے میں بات دا اختتام کراں گا. توجہ فرمانا میرا ایمان یہ آخدا ہے میرا ذوق یہ آخدا ہے
میرا وجدان یہ آخر ہے کہ نبی دا عشق لے کے جدو بندہ قبر وچ جائے گا نا تے منکر و نکیر آ کے سوال کرن گے مر ربو ما دین ما کنت تقول فی حق آذر رجل، اس ہستی دے بارے کی کہندا رہے ہیں؟ تے پھر سانو جواب دین دی زحمت نہیں کرنی پے گی، حضور آپ فرمان گے انہوں نہ پوچھو میں کون ہاں، میرے کو پوچھو یہ میلاد منان والا کہڑا اسی اسے واسطے دے آنے ہیں نا میرے لجپال کے جو چاہنے والے ہوں گے ان کی قبروں میں اجالے ہی اجالے ہوں گے، رحمت حق ہمیں دوزخ میں نہ جانے دے گی، ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں۔ اور ساڑھی تے دعا یہ شب اور روز اسی دعا یہ مانگنے ہیں یا رب یہ آرزو ہے میری، یا رب یہ آرزو ہے میری کہ شیشہ دل چور چور ہو، کوئی تو بات قابل نظر حضور ہو، اور یا رب یہ آرزو ہے میری کہ محشر میں جو کچھ بھی ہو، توجہ کرنا، یا رب یہ آرزو ہے میری کہ محشر میں جو کچھ بھی ہو پر محفل ذکر مصطفیٰ ضرور ہو۔ اسی اس واسطے دے سارے ہوں دسنے آنا کہ اس دل دی کیاری دے اندر حضور دے عشق دا پودا ایسا ہوگاؤ کہ اتنے کسی اور دے عشق واسطے جگہ نہ بچے۔ سرکار نہ محبت اس قدر کرو کہ بندہ چلدا ہوئے تے بندے دیکھ کے آکھن او میاں صاحب سن رحمت اللہ تعالی علیہ تے آپ دا نام ہی محمد سی، آپ ایک دن جا رہے ہیں گلی بچوں تے کسی نے نا پچھو آواز دی تھی محمد، ایک سکھ انہیں وہ بھی گلی چو گزرتا سی، انہیں جدو نام محمد سنیا نا تو کہنے لگا دل چو دے خیال ہے کہ میں محمد دیکھا تے سی یوں کٹا سونا ہے جدا ساری خدائی جدا ذکر پہ ہی کر دی ہے۔ اللہ اکبر، اینج ویکھیا نا میاں صاحب نے تے ویکھیا میاں صاحب نے سی نا، انہیں سمجھیا کہ یہی محمد نے تے کہنے لگا کہ جلدی کرو منو کلمہ پڑھا کے اپنا غلام بنا لے۔ آپ نے فرمایا تو کلمہ کیویں اچانک پڑھن واسطے راضی ہو گیا؟ تے کہندا میں کلمہ کیوں نہ پڑھا، میں جدوں حسن تہاڈا ویکھیا تے میرے دل نے گواہی دتی ہے کہ واقعی تسی سچے ہو۔ آپ نے سمجھیا کہ تے مینوں پہ محمد اور سمجھدا ہے نا، تے آپ نے پھر اتنے بڑا پیارا ایک اعلان فرمایا، آپ نے فرمایا اپنی طرف اشارہ کیا، فرمایا اے محمد ٹھگ محمد، اے محمد ٹھگ محمد، تے اے محمد چور جدا لوکی کلمہ پڑھ دے، او محمد جدا لوکی کلمہ پڑھ دے، او محمد ہو رہے۔ سرکار دی غلامی، سرکار دی محبت اس طرح بساؤ اس دل وچ کسی اور دے پسند دی جگہ نہ رہے۔ اے آکھیا کرو دل میں کسی کو اور بسایا نہ جائے گا، عشق رسول پاک بلایا نہ جائے گا، ہم کو جزا ملے گی آقا کے عشق کی کہ دوزخ کے آس پاس بھی لایا نہ جائے گا، اور دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا، کیونکہ میرے آقا سے دیکھا نہ جائے گا۔ اللہ میری اور آپ سب دی حاضری کو بولو۔